بابے نواز فقیر نے رائے فیصل شفقت بھٹی دے اتے اک نظم لکھی، جیہنوں پھٹکار آکھیا جاندا ہے۔ پہلے ایہہ نظم سنو تے فیر اس دے اتے گل کردے ہاں جی۔ شفقت بھٹی سارے علاقے توں زورے مرائی اے، اوہدی کسے نہ بھاری چائی اے، آخر گامے کلیار شہادت پائی اے۔ اس پیو دی بدلی کرائے دے قاتلاں توں آن کرائی اے، آپ لیاندا اس ہن سوئی فقیراں نال پھسائی اے۔ ایہدی گل شیش نانگ بادل پہاڑ، او سائیں بہادرے آن ونجائی اے۔ اس ہن متھا فقیراں نال چا لایا، اینوں کسے نہ بہہ سمجھایا۔ ایہہ دگ کھدو اے گندیاں لیراں دا، کردے سن پاڑ نگارے نوں۔ لکھ دی لعنت اس فیصلی نوں، جس کیتا اے کم وگاڑے نوں۔ میں پھٹکیا نہیں بھٹیاں ساریاں نوں، میں پھٹکیا نہیں بھٹیاں ساریاں نوں، صرف شکھو تے فیصلی دی تعریف بنائی اے۔ جیہڑی سارے پنجاب پاکستان دیاں راٹھاں نوں پڑھ سنائی اے۔ انہاں میرے کولوں وگاڑے دی گل پچھائی اے، انہاں نوں پلاٹ دی پوری سٹوری کر سنائی اے۔ اینوں ذرا غیرت تے شرم نہ آئی اے، کیونکہ ایہدے پیو ساری زندگی زوری مرائی اے۔ اینوں اگے وی بکھو مصلی آلی گل کر سنائی اے۔ اس ہن متھا فقیراں نال چا لایا، اینوں کسے نہ بہہ سمجھایا۔ ایہہ دگ کھدو اے گندیاں لیراں دا، کردے سن پاڑ لنگارے نوں۔ لکھ دی لعنت اس فیصلی نوں، جس کیتا اے کم وگاڑے نوں۔ اج کل نا سوشل میڈیا دے اتے فیصل شفقت بھٹی دی جیہڑی CCD دے ہتھوں ہلاکت ہے، اوہ ہی نظر آ رہی ہے۔ اور اس دی بڑی وڈی وجہ جیہڑی نظر آندی پئی ہے، اوہ بابے نواز دی اوہ نظم ہے یا اوہ پھٹکار ہے جیہڑی اس دا موجب بنی، جتیاں دے اتنے بندے مارے۔ ویکھدے ہاں پھٹکار بھلا کی ہوندی ہے۔ ہر طبقے کول نا ہک نہ ہک طاقت ہوندی ہے۔ بدمعاش کول ظاہر ہے بندوق ہوندی ہے، صوفی کول اس دی عاجزی طاقت ہوندی ہے، صحافی کول اس دا قلم ہوندا ہے، یا ہور وی بہت سارے طبقے نیں، گل ہور دے نکل جاسی۔ جیہڑی ایہہ پھٹکار ہے، بیسکلی شاعری ہے۔ ہن تاں ایہہ ہک باقاعدہ صنف دا درجہ لے چکی ہے پھٹکار۔ جیہڑا جتا ہوندا ہے، میراثی ہوندا ہے، اوہ اپنی ایسے پھٹکار دی وجہ توں جیوندا ہوندا ہے، ایسے پھٹکار دی ڈر دی وجہ توں ہی اس نوں ملک کجھ نہیں آہندا، نہ اوہدے گھر کوئی چوری کردا ہے، نہ کوئی جاری کردا ہے اور نہ کوئی ہور زیادتی کردا ہے۔ بلکہ پنجاب دی تاریخ دے وچ اتنے وڈے وڈے واقعات ہوئے نیں کہ کسے اس فقیر نال، جتے نال یا میراثی نال زیادتی ہو جاوے نا، تے اوہ پتہ لگ جاوے کسے بندے زیادتی کرن آلے نوں کہ میری ایہہ پھٹک بنائی بیٹھا ہے، تے اس نوں میلے نال اوہ پھٹک دبائی جاندی ہے تے اس نوں مجھی دے کے تاں ترلا منت کر کے تاں اوہ ضائع کیتی جاندی ہے اوہ پھٹک۔ پھٹک بڑا وڈا ہتھیار ہے۔ پنجاب چ بڑے عرصے توں، بڑے صدیاں توں لاگو ہے، اک بڑا وڈا ہتھیار۔ اوہ میراثی ہمیشہ انج کردے ہن، پھٹک بنا کے نا مڑ کوٹھے تے چڑھ کے اس نوں پڑھن لگ پوندے ہن۔ ہک میراثی دی کوئی شاید چوری ہو گئی، اوہ روزانہ شام نوں چھت تے چڑھ جاوے تے اک نظم اس بنا لئی، اوہ پڑھدا رہوے۔ اوہ اتن تائیں اخیری جیہڑا چور آ نا، کتن تے کوئی ماواں بھیناں بناوے۔ اوہ اخیری چپ کر کے نا راتی اوہ سامان اوہدے گھر سٹ گیا، تاں اس صبر کیتا۔ اس دے وچ پھٹک دا مطلب ظاہر ہے لعنتاں نیں، گالیاں نیں۔ اس پھٹک دے وچ سرعام، فیر اوہ کوئی للہ نہیں ہوندا، کوئی اوہ رکھے نہیں جاندا۔ سرعام ماواں بھیناں پنیاں جاندیاں۔ اتھے بابا نواز، مگر نظم لیندا وی پیا، سن لوے۔ بابے نواز نے اوہ جیہڑی پھٹک لکھی ہے، اوہدے یقیناً انہاں جیہڑے ایہہ فیصل شفقت بھٹی ہے، اس دے پیو دے، اس دی نسل نوں انہاں نے پنیا ہے، لعنتاں پائیاں نیں۔ ظاہر ہے جاگیردار نیں، دو ہی وے ہوندے نیں، یا تاں انہاں لوکاں نوں خاموشی نال، ترلے منت نال چپ کروایا جاندا ہے۔ رائے فیصل نے ہور سوچیا کہ طاقت نال دبانا چاہیا۔ اس دا مطلب اک ہور وی ہے کہ شاعری دے وچ اج وی اتنی طاقت ہے کہ اوہ جذبات نوں کنٹرول which نہیں رہن دیندی۔